بسم اللہ الرحمن الرحیم۔ میں سب توں پہلے بوٹا صاحب دا اور بٹ صاحب دا، وریندر سنگھ صاحب دا، تہاڈے سبھناں دا شکریہ ادا کرنا کہ تسی مینوں اس قابل سمجھیا کہ ایہدے تے آ کے کچھ گل کیتی جائے۔ سب توں پہلی گل اے، بعضے ویلے لفظ وڈے وڈے ہوندے نیں اور اوہ کچھ ڈرا وی رہے ہوندے نیں۔ فلسفہ یا فلاسفی آف میوزک یا فلاسفی آف آرٹ، کتاب وی انگریزی چ اے، اوہدی ایہہ ریڈرشپ ذرا پاکستانی ذرا گھٹ اے۔ مگر تسی اگر دیکھیا جائے تے کچھ چیزاں بالکل بالکل سادہ اور فطری ہوندیاں نیں۔ اوہ بس اگر اوہناں دے اسی لفظ لفظ ہٹا دئیے۔ میوزک، وریندر سنگھ صاحب دی ایہہ کتاب ایہہ دسدی اے کہ اگر اسی غور کریے کہ موسیقی ہے کی۔ اچھا، اگر موسیقی دے چوں تسی شاعری کڈھ دیو تے موسیقی تے فیر وی ہے۔ مطلب اگر سولو وائلن دا کوئی بندہ کھڑا ہے تے میں کئی واری ویکھیا کہ جنہاں دے اندر اوہ ٹون ہے، اوہ ترو رہے نیں اور دوسرے کہندے نیں کہ چوں چوں کر رہے نیں، کیونکہ اوہدے وچ کوئی لفظ نہیں ہے یا اک خاص طرح دا کوئی ردھم وجا رہیا ہے۔ اچھا، ایہدا مطلب ہے کہ موسیقی نوں لفظ بنیادی طور تے نہیں چاہیدا۔ اوہ ٹھیک ہے، اک سکھ کرے گا تو اپنا کیرتن کرے گا، مسلمان کرے گا تو اپنے بزرگاں دا نام لے گا، عیسائی کرے گا تے اوہ، مگر پچھے ایہہ دعوت دیندی ہے کتاب اک بہت وڈی گل دی کہ پچھے جیہڑی نیت ہے، جیہڑا ارادہ ہے، جیہڑی انٹینشن ہے، اوہنوں لفظاں دی لوڑ نہیں گی۔ اگر میوزک نوں لفظاں دی لوڑ ہوندی تے ایہہ انسٹرومینٹل میوزک تے بالکل بیکار ہونا چاہیدا سی۔ سولو وائلن کی ہے، سولو ستار کی ہے، جرمن میوزک دا اوہناں نے ذکر کیتا ہے، سمفنی کی ہے، اوہدے تے زیادہ تر اوہ آرکسٹرا ہوندا ہے، انسانی گلے دی آواز ہی نہیں ہوندی۔ اچھا، ایتھوں خود بخود فلسفہ شروع ہو جاندا ہے اور بالکل سادہ طریقے نال اگر کوئی ایہہ سوال پچھ لے، میں لاہور وچ کئی دوستاں نال شرارتاں کرنا کہ اگر کوئی بندہ کوئی چیز وجا رہیا ہے یا گا رہیا ہے یا کمپوز کر رہیا ہے، تے اوہدے کول پچھو نا کہ موسیقی ہے کی، تو جواب نہیں دے سکدا۔ ایہہ بالکل سادہ سوال ہے، مگر اوہ فلسفہ شروع ہو جاندا ہے کس طرح۔ اگر تسی کہو کہ موسیقی لفظ ہے، تے نہیں، اوہ فیر انسٹرومینٹل موسیقی دا کی کراں گے؟ اچھا، اگر تسی کہو کہ نہیں، اوہ کچھ آوازاں نیں جیہڑیاں خاص فریکوئنسی تے ٹھہرائیاں جاندیاں، تے خاص فریکوئنسی اتنا انسان نوں کردی ہے کہ رون لگ پیندا ہے، ہسن لگ پیندا ہے، نچن لگ پیندا ہے۔ اچھا، چلو تھوڑا جیہا اگے چلنے آں تے اگر ایہہ دیکھیا جائے کہ میوزک اک پازیٹو انرجی ہے۔ چلو، مثال دے طور تے میں پچھلے سال میں امریکہ چ ساں تے اوتھے اک دوست نے آکھیا تے میں کہیا، کی گل ہے؟ Positive energy. اچھا، میوزک اک اگر پازیٹو انرجی ہے تے پازیٹو کس طرح ہے؟ میں سمجھنا اپنی انٹینشن توں۔ اصل وچ ایہہ انٹینشن ہے جیہڑی کسے چیز نوں سپریچوئل، میٹیریلسٹک یا اوہ بناندی ہے۔ اگر تہانوں عجیب نہ لگے تے میں تہانوں اک مثال دیاں۔ مثلاً اک گوئیا بیٹھا ہے، نال اک ہارمونیم والا تے اک طبلے والا ہے۔ ہن طبلے والے the intention ہے کہ میں ایہنوں باہر کڈھاں۔ دیکھو، ساری سپریچوئلٹی ختم ہو گئی۔ اوہ بھاویں جو کیرتن ہی کر رہیا ہے۔ میوزک دا تعلق انٹینشن نال ہے۔ میوزک دا تعلق انٹینشن نال ہے۔ اگر ایہہ پازیٹو انرجی ہے تے ایہہ انٹینشن کسے چیز نوں سپریچوئل بنائے گی یا پست اور گھٹیا بنائے گی۔ عام طور تے جس طرح میوزک نوں تسی دیکھیا کہ مطلب، اچھا، اگر اک مینوں واقعہ یاد ہے کہ اک دفعہ اک میوزک دی محفل وچ اک بزرگ آ کے بیٹھ گئے۔ سانوں ایہہ پتہ نہیں سی کہ اوہ کنے اللہ لوک نیں۔ تو طبلے والا منڈا وٹا پھڑ کے تے طبلے نوں ٹیون کرن لگ پیا۔ تو اوہ کسے سلسلے توں سن اور اوہناں دا اسی نہیں سن جاندے۔ اوہنے اکو دم پچھیا کہ ایہہ کی کر رہے ہیں؟ اوہ ایہہ مذاق وچ آ گیا، نوجوان سی۔ تے اوہنے اگوں ایہہ نہیں کہیا کہ میں طبلہ سر کر رہیا۔ اوہ مذاق وچ اوہنے کہہ تا کہ میں وٹے مارنا پیا طبلے نوں۔ اوہناں نے فیر کہیا کہ کیوں؟ تے اوہنے اگوں کہہ دتا کہ کیونکہ سر چ نہیں گا۔ اوہ چیخاں مار مار کے روئے تے کہن لگے، سر چ نہیں ہوواں گے تے فیر وٹے ہی پین گے۔ ایہہ ہن ایہہ کی ہے؟ ٹھیک ہے نا جی؟ اگر میوزک دے وچ واقعی ایہہ تعصبات، ایہہ زبان، کلچر سی رکھاں تے، زبان سی رکھاں تے، مگر اک جیہڑی یونیورسیلٹی ہیگی ہے موسیقی دی، اوہدے پچھے ہیگی ہے کہ اوہ اک پازیٹو انرجی ہے۔ اوہ پازیٹو کس طرح بنے گی؟ اوہ تہاڈی انٹینشن نال۔ اوہ انٹینشن کس طرح نظر آئے گی؟ میں اک دیکھیا کہ جو صبح دے راگ نیں ہندوستان دے، اچھا، اوہ ساریاں لئی ہی عبادت دے راگ نیں، اک ایسی گل ہے۔ بھیروں دے وچ کوئی سکھ گائے، عیسائی گائے، مسلمان، اوہ لفظ فرق ہون گے، ظاہر اوہ اپنے اپنے بزرگاں دے ذکر کرن گے، مگر اوہ بھیروں چ کی ہوندا ہے؟ دوپہر دے راگاں تے ایہہ اینے پورے ہندوستان وچ اینے مختلف کلچر اور مذہب دے لوک کس طرح، ایہناں دا ایکا کس طرح ہو گیا کہ دوپہر دے راگ نیں، سارے مندے نیں۔ سارنگ دی کچھ قسماں نیں ساڈیاں، اوہ نیں دوپہر دے راگ۔ ایمن دے بارے اوہ طے ہو گیا کہ شام دا اے، رات دا نہیں، شام دا۔ رات دے راگاں وچ فیر اوہناں نے کہیا کہ بہت راگ دے اگے رات دے ایس طرح ہون گے، فیر دوسرے دن۔ یعنی میوزک دی اصل وچ جیہڑی یونیورسیلٹی ہیگی اے اور میوزک دی جیہڑی ایبسٹریکشن ہیگی اے، ایہی انسان دے اندر انسانیت پیدا کردی اے۔ ایہہ میں نے ممتاز مفتی صاحب دی، تسی طفیل نیازی صاحب دی گل دا ذکر کیتا اے، تے ممتاز مفتی نے اس توں وی چنگی گل کیتی۔ ممتاز مفتی افسانہ نگار سن، خود نہیں سی گاندے، مگر بڑے چر اوہناں نے طفیل نیازی دے نال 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 اوہناں نے ٹائم لایا۔ اوہ کہندے سن کہ جیہڑا ہیگا ردم ہیگا، ایہدا تعلق جسم نال اے، کہ مطلب تسی خاص طریقے نال وجاؤ تے اوہدے چ اک عیاشی وی آ سکدی اے، نچنا ترن۔ اوہ کہندے کہ جیہڑا سر ہیگا نا، ایہدا تعلق روح دے نال ہیگا۔ تے تسی جس ویلے صحیح سر لاؤ تے اگلا کوئی رو پئے، تے ممتاز مفتی نے بڑی اچھی گل کیتی، ایہہ نہیں کہ سانوں کوئی رون دا شوق ہیگا، ایہہ اوہ آنسو ہیگے نیں جیہڑے انسانیت پیدا کردے نیں۔ جیہڑا ایہہ دسدے نیں کہ دکھ کی ہوندا اے، سکھ کی ہوندا اے، محبوب نیڑے ہوئے تے کی ہوندا اے، محبوب دور ہوئے تے کی ہوندا اے۔ اور میوزک دی عظمت تسی ایہہ دیکھو کہ شاعری چ کہنا پیندا اے، کہانی بنانی پیندی اے افسانے چ۔ ایہہ اسی صرف ایہہ دسنے آں کہ دکھ کی اے، یعنی دکھ مجسم ہو جاندا اے اگر تسی صحیح سر لاؤ، کوئی کہانی کہن دی لوڑ نہیں، شاعری بعد چ آئے گی۔ ایہہ میں تھوڑی جیہی وریندر صاحب نوں مبارک دے نال معذرت کراں گا، مینوں ایہہ کتاب وقت تے، بوٹا صاحب نے وقت تے دے دتی سی، مگر پچھلے پورا مہینہ، جس طرح میں عرض کیتی، مینوں امریکہ جانا پیا، واپس آ کے کچھ گھر دی کنسٹرکشن وغیرہ وچ میں، مطلب کدی اس طرح نہیں ہویا کہ میں تھورو کتاب پڑھے بغیر گیا ہوواں، مگر ایتھوں کچھ چیزاں مینوں بالکل سمجھ آ رہیاں نیں۔ ایہناں نے دونوں طرح ریسرچ کیتی اے۔ ہن اک دوست کہہ رہے سن کہ ایہہ کتابی ریسرچ نہیں کی، کتابی ریسرچ وی بہت اچھی اے۔ ایہدی تسی ببلیوگرافی دسو، ہیگل تک دا اوہناں نے ذکر کیتا اے۔ ہیگل اک بہت بڑا فلسفی اے اوہدا، اور اوہدے حساب نال دیکھیا اے۔ مگر ایہہ بہت زیادہ گھمے وی نیں قوالاں دے نال اور جیہڑے لوک گا بجا رہے نیں اوہناں دے نال، اوہناں سر۔ اچھا، ایہہ کتاب اک چیز، ایس چیز دی وی دعوت دیندی اے کہ کوئی وی چیز محض پریکٹس نہیں ہوندی، یعنی ایہہ نہیں ہو سکدا، ورنہ ایہی فرق اے مکینک تے انجینئر وچ۔ اگر تسی اک چیز نوں محض پریکٹس بنا لو، اوہ کتے نہ کتے پھس جائے گی۔ اوہدا اک تھیوریٹیکل فریم ورک ہونا چاہیدا اے۔ ایہہ کچھ اوہ تھیوریٹیکل فریم ورک دی وی کوشش اے۔ میرا خیال اے کہ اوہ ایہدے مزید وی انشاءاللہ اگے اوہ گل کرن گے۔ اور اوہ میوزک نوں اوہدی بہت زیادہ ضرورت ہیگی اے۔ مثال دے طور تے اک، میں نام نہیں لاں گا، اوہ فیر ذرا سوءِ ادب ہوندا اے، کہ ٹی وی تے اک دفعہ اک بہت بڑے طبلہ نواز کو کسے نے پچھیا کہ لے کی اے، تے اوہناں نے ہتھ مار کے کہیا کہ یہ لے نہیں، ایہہ لے نہیں اے، ایہہ ماترا وی نہیں اے، کیونکہ ماترا وی اک اوہ تد ہوئے گا جس ویلے اکو ہی اوہدا، ایہہ تے اک سٹرائیک اے۔ یا اگر میں کہندا سر کی اے، تے ایہہ نہیں کہ تسی ہارمونیم تے ہتھ رکھ کے کہندے ہو کہ سر کی اے۔ انڈیا دا مینوں نہیں پتا، میں اک دفعہ گیا، میں بہت مختصر قیام کیتا اے۔ پاکستانی میوزک نوں کھلے دل نال مننا چاہیدا اے، ایہہ بہت ضرورت ہیگی اے۔ بہت ساری چیز، مثال دے طور تے اسی کہنے آں پہلا کالا، دوسرا کالا، ایہہ نام ٹھیک نہیں گے۔ ایہدا مطلب اے کہ جتھے تسی اوہ بچیاں دی طرح لائے، ایہدا کوئی مناسب نام ہونا چاہیدا، کوئی ٹیکنیکل نام ہونا چاہیدا۔ فیر دو طرح دے راگ نیں، ایہہ ساریاں نوں پتا اے، بہت سارے دوستاں نوں۔ کچھ راگ آئے نیں ایران توں، جیہڑے موسٹلی امیر خسرو رحمۃ اللہ علیہ نیں، اوہناں دے ناں ہی فرق ہیگے نیں۔ غارہ، صنم، عشاق، نوا، ایہہ ہندی نام نہیں گے۔ اچھا، ایہناں نوں وی سکھنا چاہیدا، اپنانا چاہیدا۔ اور جیہڑے ہندی، اوہناں دا الگ اک اے، درگا، بھیرو، اوہناں نوں وی دیکھنا چاہیدا۔ اگر تعصب اسی ہٹا دئیے تے اسی باقاعدہ محسوس کرنے آں کہ اوہناں راگاں دے وچ اک ہور طرح دا چس اے تے ایہہ جیہڑے ایتھے دے اک راگ نیں، اوہناں دا ہور طرح چس اے۔ میرا خیال اے کہ انسان نوں انسانیت دے قریب جنا میوزک لیا سکدا اے، اوہ کوئی وی چیز نہیں گی۔ یعنی تسی اگر جس ویلے چیزاں دا نام رکھ لیندے ہو، لینگویج آ جاندی اے تے اوہ سیگریگیٹ ہو جاندا اے۔ یعنی نام دے نال ہی آ جاندا، اسی بٹ ہونے آں، اسی جٹ ہونے آں، اسی چیمے ہونے آں۔ ایہہ اصل وچ لینگویج دے نال ہیگا۔ تسی اوہدے پچھے کی ہو؟ اک انسان ہو۔ اور تہاڈی بنیادی ضرورتاں، بنیادی سب چیزاں اوہی نیں کہ جیہڑے دوسرے انسان دیاں نیں۔ اوہنوں جس طرح موسیقی قریب لیاندی اے۔ بعض دوستاں نے کہیا کہ میرا تعلق فلاسفی آف میوزک نال اے۔ میرا فلاسفی آف میوزک نال تعلق نہیں، میرا فلاسفی نال ہی تعلق اے اور میرا ایریا یورپین فلاسفی اے۔ مگر ایہہ وے کہ چونکہ میں خود گانا، تو اوہ ہیلپ کردی اے کہ مطلب کس قدر عجیب گل اے کہ اک بندہ کہہ رہیا، نی رے گا ما، پا ما گا ما، رے گا رے سا، نی دھا نی رے سا۔ تے زبان دی سطح تے بے معنی کی اے؟ مگر اوہ لوک رو وی رہے نیں، ہس وی رہے نیں، نچ وی رہے نیں۔ فیصل آباد توں نکلے ساڈے جیہڑے نصرت فتح علی خان، اوہ ایہہ نیرے گاما کر کے پوری دنیا تے چھا گئے۔ کیونکہ ہن ایہدے چ لینگویج کوئی نہیں گی، مگر اوہ اک خاص طریقے دے نال اگر تسی سر لا رہے ہو، ردم نوں لے کے جا رہے ہو، یعنی میوزک ایہہ دسدا ہے کہ ساڈا ہسنا رونا، ساڈا دکھ، ساڈا سکھ، ساڈا بنیادی جذبے، ساڈا بنیادی اکڑ ہے۔ اور ایہہ کتاب وی ایہہ دسدی ہے، روحانی انگ تے رنگ، کہ تسی ردم نوں دیکھو۔ میں کئی دفعہ دیکھیا کہ کوئی بہت بزرگ وی اگر کسے پنڈ وچ گیا تے اوہ کسے نے ڈھول وجانا شروع کیتا تے اوہ اپنے آپ نوں کنٹرول کر لے تے ہور گل ہے، دل ساریاں دا کر رہیا ہوندا ہے اٹھ کے نچیے۔ ایہہ کی چیز ہیگی ہے؟ چھوٹے بچے نوں دیکھو، اگر کوئی موسیقی ہو رہی ہوئے تے فوراً ہی اوہ کرن لگ پیندا۔ یعنی ایہہ کجھ جبلت وی ہے، کجھ فطرت وی ہے، اک انسان دی اوہ چیز ہے کہ جیہڑی دوسرے نال جوڑدی ہے۔ زباناں دی اہمیت اسی رکھاں تے، مگر جتھے جتھے اسی لیبل لانے آں کہ ایہہ وے، ایہہ وے، ایہہ وے، ایہہ وے، اوتھے فیر اوہ الگ ہو جاندا ہے۔ ایہناں نے علیحدہ توں، اوہ تے بہت اچھا کیتا، اوہناں نے دسیا کہ کیرتن کس طرح ہوندا ہے اور دھارمک میوزک کس طرح ہوندا ہے، قوالی کس طرح ہوندی ہے۔ اوہ جیہڑے جیہڑے اوہناں نے اک سال، بدقسمتی نال میری اوہناں دے نال پورے سال ملاقات نہیں ہوئی، اوہ تے اک پورا سال لاہور وچ وی ماشاءاللہ رہ کے آئے نیں۔ مگر اوہدے علاوہ اوہ ایہہ وی دس رہے نیں کہ میوزک دا صرف ایہہ نہیں ہیگا کہ تسی اوہنوں زبان دی طرح، جس طرح پروفیسر صاحب نے گل کیتی، یا جغرافیے دی طرح، کلچر دی طرح اوہنوں تقسیم کر لو۔ اگر تقسیم ہی ہو گیا تے میوزک کی ہے، اور اگر تقسیم ہی ہو گیا تے انسانیت کی ہے؟ بہت شکریہ۔